سولیا تے لیٹ کے بھی حبشی ہسیا آقا ول ویکھ کے تے ایک راز دسیا کی کہندے نے انگار بھی گلاب نے جے انگار بھی گلاب نے جے تو میرے کول سونا رب جدو خودے آکے بول سونا رب جدو خودے آکے بول سونا آقا چلتے صحابہ تارنے او جنت سارے آقا چلتے صحابہ تارنے او جنت سارے کردائے قرآن اشارے او بڑیاں اچیاں ہستیاں نے صحابہ رب راضی ہے اے تو بول کے دس دیا نے صحابہ رب راضی ہے اے تو بول کے دس دیا نے صحابہ رب راضی ہے اے تو بول کے دس دیا نے یار نبی دے یار دابر غلام پیرے دار دابر یار نبی دے یار دابر غلام پیرے دار دابر صحابہ دا جتے ذکر ہووے صحابہ دا جتے ذکر ہووے رحمتاں تے بس دیا نے صحابہ رب راضی ہے اے تو بول کے دس دیا نے اگر کسے بندے نو اعتبار نہ ہوئے میرے ابو بکر دی صداقت اگر کسے بندے نو اعتبار نہ ہوئے میرے عمر دی عدالت میں آسے پاسے دی گل نہیں کردا چلے میرے نال مدینے دے اندر میں ثبوت ہونے بھی وکھا سکنا چل مدینے مزار تک لے یار دے نل یار تک لے دوواں دے نل پیار تک لے دوواں دے نل پیار تک لے انج محبتاں رس دیاں نے صحابہ رب راضی ہے اے تو بول کے دس دیا نے صحابہ رب راضی ہے اے تو بول کے دس دیا نے دنیا جہاں دے جتنے بھی لائن بندے نے میرے پاک نبی دے یاراں دے بارے جس قدر چن ود زبانی کر لین لیکن انہاں دے رتبے رب نے بلند کیتے انہاں نو رب نے شاناں دتیاں نے اللہ اکبر اللہ کیوں شاناں ملیاں کیوں رتبے ملے رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے احد دی صدا نے چھڑی کولیاں تے سڑ دے رہنے سن کے آخت قدم دی وچ سن کے آخت قدم دی وچ جنت حورا ہس دیاں نے صحابہ رب راضی ہے اے تو بول کے دس دیا نے جنہ مرضیاں ظلم کمال
कमाल है ओ जिन्ना मर्जी जुल्म कमाल है भावे बलदी अग ते लिटाना मैं कलमा नहीं छड़ना जिन्ना मर्जी जुल्म कमाल है ओ जिन्ना मर्जी जुल्म कमाल है भावें बलदी अग ते लिटा ले मैं कलमा नहीं छड़ना मैं कलमा नहीं छड़ना क्यों नहीं छड़ना पंजाबी समझन वाले हो बड़ी अच्छे तरीके नाल समझोगे बिलाल कहंदे ने ए प्यार कोई कच्ची तंद दा नहीं ए प्यार कोई कच्ची तंद दा नहीं मेरा दिल कोई तेरा पाबंद दा नहीं ए प्यार कोई कच्ची तंद दा नहीं मेरा दिल कोई तेरा पाबंद दा नहीं जे चाहत खल भी ला ले ओ जे चाहत खल भी ला ले भावें बलदी अग ते लिटा ले मैं कलमा नहीं छड़ना मैं कलमा नहीं छड़ना उमैया कहंदा बिलाल मैं तेरा आका मैं तेनों खरीदे तेरा मुल दिता है तू मेरा गुलाम है भला मेरी क्यों नहीं मनना है हजरत बिलाल कहंदे ने मेरे आका नूं तू जानदा नहीं मेरे आका नूं तू जानदा नहीं कोई सानी उस दे नाल दा नहीं मेरा सोना ते आमना दलाले ओ मेरा सोना ते आमना दलाले जिन्ने मेरे जैसी ने नाल लाले मैं कलमा अकबर अल्लाह टुरदा है जमीन उते जन्नतां दे विच शोर पिया बड़ी ही मोहब्बत वाले जुमले ने हबशों आई शान तक ले डोले आ नहीं ईमान तक ले काबेयों पर अजान तक ले आका पूछ दे जन्नत दे अंदर आका पूछ दे जन्नत दे अंदर चलता कौन ए हो रब्बिया टुरदा ए ओ जमीन उते जन्नत दे विच शोर पिया मैं सोचना वा जन्नतियां दी कैसी कैसी शान हो सी मैं सोचना वा जन्नतियां दी कैसी कैसी शान हो से ते कोई हम दो सना पकर से ते कोई पढ़दा कुरान हो से ओ वेला कितना अजीब होना बिलाल दी जद आसान हो से आका पूछ दे जन्नत दे अंदर चलदा कौन ए हो रब्बिया टुरदा ए ओ जमीन उते जन्नत दे विच शोर पिया लोग कहते ने काला रंग सोना नहीं आंदा मैं कहना आ मैं तैनूं विखावां काले रंग दा जमाल की है काले रंग दा हुस्न की है अल्लाहु अकबर काले रंग विच जमाल तक है हबशा दा एक लाल तक है ओ जिसने सोना बिलाल तक है आका पूछ दे जन्नत दे अंदर चलदा कौन ए हो रब्बिया टुरदा ए जमीन उते जन्नत दे विच शोर पिया बड़े ही प्यार वाला जुमला है साडा अकीदा की है हशर दे खाड़े अरश थल्ले नूर मिंबर लग होस अजान देवन वाल सारे मिंबराते
حوصل بلال حوصی وچ مچالے باقی سجے کھب حوصل آقا پوچھ دے جنت دے اندر چلد کون ہور پیا ٹر دائے زمین یوتے جنت دے وچ شور پیا احد اللہ احد بے مثال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا اللہ اللہ احد بے مثال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا مارا پیا خامدار مدنی دیارے حبشہ درین والا کنا وفادارے مارا پیا خامدار مدنی دیارے حبشہ درین والا کنا وفادارے ذرہ بھی نہیں بے خلم لال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا جو کولیا تے لیٹ کے بلال بولیا انہوں نے بڑے خربے آزمائے بڑے ٹل لائے نے اللہ اکبر اللہ بجھ گئے انگارے بجھ گئے انگارے نہیں ایمان ڈولیا کولیا تے لیٹ کے بلال بولیا کولیا تے لیٹ کے بلال بولیا کالا رنگ تے خبش دے رہنا والا کیتا پیار بلال نے دل لاکے کافر کہن بلال نو چھڑ کلمہ پتھر مارن پیر وچ کل لاکے تے بلال آکھے میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا دل لاکے تے رب حسن بلال دا بند چھڈیا ہر سونی صورت تے دل لاکے اللہ اکبر اللہ کون میرا بلال کیسے شان والا اللہ اکبر اللہ شمع کول رہ کے جڑے رہنا زندہ سانو ایہو جے پتنگا دی لوڑ کوئی نہیں شمع کول رہ کے جڑے رہنا زندہ سانو ایہو جے پتنگا دی لوڑ کوئی نہیں جیڑا توڑ دے شریعت دیا حداں سانو ایہو جے ملنگا دی لوڑ کوئی نہیں او میاں دل ہوئے بلال دے دل ورگا میرے رب نو رنگا دی لوڑ کوئی نہیں کون بلال ہے کون بلال ہے ذوق تازہ کر لو کون بلال ہے اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ کون بلال ہے بلال دی شان اندر میں کافی جملے لکھے نے آخری جملہ سنا کے اپنی بات کو ختم کرنا چاہنا اللہ اکبر اللہ حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو ذرا مینی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا مینی ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولے نہیں جے بولیا کولیا تے لیٹ کے بھی ہولے نہیں جے بولیا کی میں سانو حوصلے بلال دیتے نے تانیوں رب نے میرے رتبے کمال دیتے نے ہونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تانیوں رب نے میرے رتبے کمال دیتے نے میں نے جتنا ادھر ہوا سے میرا ٹائم ہو گیا ختم آخر اندر میں نہیں ہو گیا ہے جو میرے صاحب نے ادھر کہتا ہو گیا نبی علیہ الصلوۃ حضرت بلال شان اندر میں نواں بالکل جملہ تواڈے سامنے رکھن لگیا
نبی صلی اللہ علیہ وسلم کی صفت اللہ نے قرآن اندر بیان فرمائی ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. میرا محبوب اپنی خواہشات کے مطابق نہیں بولدا، اللہ دے آرڈر دے مطابق بولدا ہے. اس دے اوپر میں ایک جملہ لکھیا جس دے اندر حضرت بلال دی شان نو میں ایڈ کیتا. جملہ کی توجہ رحمت موتیاں نو دیندا جے او رول سونا، رحمت موتیاں نو دیندا جے او رول سونا. کدوں؟ رب جدوں خودے آکھے بول سونا، رب جدوں خودے آکھے بول سونا. حضرت بلال دی شان سنیا جے کولیا تے لیٹ کے وی حبشی ہسیا، آقا ول ویکھ کے تے ایک راز دسیا. کی کہندے نے انگار وی گلاب نے جے، انگار وی گلاب نے جے تو میرے کول سونا. رب جدوں خودے آکھے بول سونا، رب جدوں خودے آکھے بول سونا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے. ساڈے ورگیا گناہگاراں نو، ساڈے ورگیا گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینے. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. بڑا ہی توجہ طلب جملہ ہے. میں مننے آئے، میں مننے آئے جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہونا ہے، جس دن اس وچ میرے آقا نے سنگارا ڈیرا لا لینا ہے. جس دن اس وچ میرے آقا نے سنگارا ڈیرا لا لینا ہے. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے. آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے. میں صحابہ دی شان تو سنائیے. آقا علیہ الصلوۃ والسلام دی شان اندر پہلا جملہ حجے پڑھے. میں لگتا تسی پرانے ہو گئے بے بے. آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے. کیوں پڑھیے؟ پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں. آؤ اج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے. جنتاں نو جاون لئی جوراواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں. جس دل وچ خوشبو حضور دی اندے بوٹے نو جڑ تو وڈ دیو، تے کملی والے نال کرو تسی پیار اتنا،
چنڈے ہوبے نبی دے گڈ دیو تے پڑھ پڑھ درود حضور یوتے دلو حسد تے بغض نو کڈ دیو تے نبی حشر چ کہن فرشتیاں اے میرا امتی ہے اینو چھڈ دیو